السلام علیکم میرے پیارے دوستو، میں تہاڈا اپنا ویر پنجابی ادبی شاعر دکھی ریاض بھٹی۔ اج میرے نال نصر اقبال فہد، پنجابی شاعر، انہاں کولوں وی دوہڑا سندے آں تے اور میرے نال جناب بھائی رفاقت علی جناب بہت شوق رکھدے نیں۔ تے اس توں پہلے تمام دوستاں اگے ریکویسٹ ہے کہ ساڈے چینل نوں سبسکرائب کر لو، ویڈیو نوں لائک کرو اور پیارا جیہا کمنٹ کرو، گھنٹی دے نشان تے کلک کر لو تاکہ آؤن والی نویں ویڈیو تساں دوستاں نوں مل جاوے۔ دوہڑا پیش کرنا کہ بھن چھڈی اے ٹیک اس اتلے ملکے۔ جی جی۔ بھن چھڈی اے ٹیک اس اتلے ملکے، سنگی کم دے نالے رہے نہیں۔ کیا بات ہے۔ میرے ہوش ٹکانے رہے جو نہیں، رل وسن دے چالے رہے نہیں۔ واہ بھائی واہ۔ اور دکھی ریاض غریب دے کملے دل نوں، جی جی۔ ٹیکاں دیون والے رہے نہیں۔ کیا بات ہے۔ رفاقت بھائی، چٹے کپڑے پا کے کے کرنن، جداں ویکھن آلے رہے نہیں۔ واہ بھائی واہ، کیا بات ہے۔ بہت مہربانی۔ ہاں جی، فہد صاحب۔ جی، بسم اللہ۔ ہاں جی، پیش کرو دوہڑا جناب۔ دی نذر دوہڑا ہے کہ سکھی سمدے ہاسے تیری سنگت توں پہلے، دوہرے رکھ کے فہد سرہانے۔ واہ واہ۔ جی جی۔ نت روز میلاد آئے خوشیاں دے، ہوندے کوئی نہ سجن جرانے۔ ہاں جی، گل ہے۔ کم ظرفاں نال پیار بنا کے۔ اچھا۔ ڈاڈھے بدھے آں اج کل تانے۔ واہ۔ انج امن ونجائے نہیں پا نہ سکدا، نویں عید دے دینہہ وی بانے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت شکریہ جناب۔ شکریہ۔